کے اعلیٰ دا معنی تمام امت محدثین، تمام مفسرین، سید محمود آلوسی اپنی تفسیر روح المعانی دے اندر، ابن رجب اعمال القبور دے اندر، ابن حجر فتح الباری دے اندر، علامہ عینی عمدۃ القاری دے اندر، کستلانی ارشاد الساری دے اندر، عبدالحق دہلوی مدارج النبوت دے اندر، مولانا ادریس کاندلوی التعلیق الصبی دے اندر، مولانا محمد زکریا کاندلوی حاشیہ موطا مالک دے اندر اور عوجز المسالک دے اندر، دنیا دے امام توری اپنی حدیث دے لغتی کتاب دے اندر، تمام کائنات محدثین لکھ در رفیق اعلیٰ او مقام اے المکان اللذی اے او مکان یسکنون فیہا ارواح الانبیاء، موت دے بعد جتے انبیاء دیا روحاں دا مستقر ہے، اور روحاں ہیں کتے جنت ہے، یہ سارے آل سنت تو خارج ہیں۔ ہاں بندہ ہاتھ کہتے ہیں نا تو اپنا منہ بھی پہلے تکے رو نہ ہوئے جو منہ چھلا جاوے، ٹکے ٹکے دے مفتی پہ فتوے دے دیں جنہوں نے سیان دے گھارا لے کو جن ماشاءاللہ ہر جگہ تے توجہ ہے، اشاتیاں نال ٹکر لمنی خالے جی دا گھر نہیں، توجہ ہے، اشاتیاں تو ویسے تو کعبہ دا امام بھی ویسیہ، مسجد نبوی دا امام بھی ایسے دے تکیہ کر دے، حالانکہ المحند پاک شریف دے پہلے رکوع لکھے ہے، سوال جواب ہے، اتنے لکھے ہے کہ کعبہ تے بیت المقدم بیت اللہ تے اے جڑے سارے امام نے بہابین خارجی جو المحند شریف لکھے ہے، اور المحند نے تو نہ مننے تو اپنا فتوہ لگ سے تے مان گے نے تو میرا لگ سے بات نہیں سکتا، کیونکہ المحند پاک کے لکھے ہے، انہاں مولویاں تو پوچھو بھئی لکھے ہے، یہ لکھے ہے کہ وہابی خارجین آل سنت تو خارج ہے، اور جس دے نزدیک کعبہ دا امام آل سنت تو خارج ہو بے، مسجد نبوی دا امام آل سنت تو خارج ہو بے، محلہ ضیاء الرحمان تے فتوہ لا دے بے تے یہ دے حیات و خالی انسان دے فتوہ دے کے باہر ہے۔ چلو بھارا لاؤ مضمون تے مضمون کے لئے بکھر دے بھی ہے، میرے نبی دے صحابہ رضی اللہ تعالی عنہم اجمعین جی میں قرآن سمجھے استعاذ دنائے اہل سنت، توجہ ہے، قرآن اگدے فَيُمْسِكُ الَّتِي قَضَىٰ عَلَيَّ الْمَوْتِ، جس تے موت آ جاوے، یار میں نہیں مانا کرتا، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا صحابی مانا کر رہی ہے، فَيُمْسِكُ الَّتِي قَضَىٰ عَلَيَّ الْمَوْتِ، جس تے موت آ گئی، جس تے موت آ گئی، اللہ پاک اس دی روح نو یُمْسِک انفس الاموات وَيُرْسِلْ انفس الاحیاء، جس تے موت آ جاوے یُمْسِک انفس الاحیاء، اللہ فرمان دے اس دی روح نو روک لیندہ تے جس تے موت نہ آوے یُرْسِل اس نو واپس بھیج دینا، جس تے موت آ گئی اس دی روح رک گئی۔ خدا دی قسم اسے آیت دی تفسیر بیان القرآن بے حضرت تھانوی دی، مائدی دی تفسیر مائدی بے، ابن کثیر بے، سراج منیر بے، مدارک بے، کبیر بے اور شربینی دی کتاب سراج منیر بے، کائنات دی بے صحابی بے، کائنات امت مسلمانہ دیا تقریباً 380 تفسیرہ اٹھا کے بیکھ لے، ایک کی معنی جس تے موت آ گئی، لا جردہا الی البدن، موت تو بعد قیامت توڑی روح پھر اس بدن اچھ واپس نہیں آتی۔ توجہ ہے، ابن عباس زمانے میرے نبی دے صحابی دا قرآن اکدے انکم بعد ذالک لمیتون ثم انکم یوم القیامت تبعثون، موت زمانہ روح دا بدن تو جدا ہو گئنا، بعد زمانہ روح دا بدن اچھ بت والا ہونا، فرمایا تھوڑیاں روحاں بدنہ تو جدا ہو ویسے تے کدو تک راسن یوم یبعثون، یوم البعث تے قیامت تک، جدو قیامت دا
میدان اسی شرح قید اٹھا کے دیکھ لیں میں الباس و حقن دیتا مانا کر دے الباس اعادت الارواح الى الاجساد روحاں دا پھر جسم والے پاسے واپسی اے میدان قیامت چوسی اسے تے تھوک دے صحابی اگلی صورت چابن اللہ دا قرآن اخدا فَإِذَا النُّفُوسُ زُبِّجَتْ اس دے معنی حضرت عبداللہ ابن عباس کیتا میرے نبی دے صحابی کیتا مفسر قرآن کیتا فرماندر اِذَا النُّفُوسُ زُبِّجَتْ قیامت دے احوال بیان کر دے ہویا میرے رب نے فرمایا قیامت دے ترائے حال نفخہ ثانیہ تو 6 حال پہلے او ذکر کر کے 6 حال نفخہ ثانیہ دے بعد دے بچوں پہلا حال ذکر کیتا اِذَا النُّفُوسُ زُبِّجَتْ جدو جیاں دے جوڑے ملسن ابن عباس اکھدا اے جیاں دے جوڑے کہلن فَتُرْسَلُ الْأَرْوَاحُ فَتُرْسَلُ الْأَرْوَاحُ تَتَزَوَّجَ بِالْأَجْسَادِ روحاں نو چھوڑا ویسی میدان قیامت دے اندر پھر وہ آ کے انہاں جسماں نال ملسن اے دے نہیں مسئلہ سورہ حامی مومن الجراون اللہ دا قرآن آکھدا ہے یوم الطلاق طلاق دا معنی ملاقات دا دن امام راضی نے اسے مقام تے لکھا قیامت نو یوم الطلاق کیوں آکھدن ملاقات دا دن کیوں آکھدن اس واسطے آکھدن کہ یوم الطلاق ملنے تے ملاقات دا دن قیامت نو یوم الطلاق آدھے اس واسطے ہیں کہ کانت الارواح مباینتم بالاجساد موت آمن نال روحاں اس بدن نال جدا ہو گئی یار جدو قیامت دا دن آسی انہاں روحاں نو پھر اس جسم دے اندر واپس کتابے سی اندنا مننے آون سورہ بقرہ بن قرآن اکھدا کیف تکفرون باللہ وکنتم امواتا فآجاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون اللہ دی کتاب حضرت عبداللہ ابن مسعود بھی ابن عباس بھی میرے نبی دے صحابی مانا کر رہے ہیں فرمایا کہ اللہ دی توحید دا انکار پہ کر دے ہو کون تم امواتا تسا باڈی او حالات آئی روحاں جسم اچھ نہیں آئیاں فآجاکم اربانو جسم اچھ داخل کیتا ثم یمیتکم پھر میرا اللہ روحانو جسم اچھ کڑ لے سی ثم یحییکم ابن عباس بھی ابن مسعود بھی یحییکم اے یوم القیامہ دوئے میرے نبی دے صحابہ آکھ دن پھر روحاں واپس کدو آسن دن قیامت دے ابن عباس بھی ابن مسعود بھی رضی اللہ تعالی عنہم اجمعین کوئی ایک آیت پیش کرو کہ موت دے بعد صرف ایک آیت کہ موت دے بعد چل یارا چھاڑ دو ترجم سے محمد رضا دی پیش کر دے توجہ ہے ایک آیت جس دا مفہوم ہے ہو گئے مرن دے بعد دفن تو بعد کسے دی روح پھر سے بدن اچ واپس آئے بندی صرف ایک آیت چپران آمن دی ضرورت نہیں صرف ایک آیت پیش کر دے کعبہ دے رب دی قسم اسی جھگڑا چھڑ دے سا اور پوری جماعت دا میں ذمہ دارا تھوڑا مسئلہ قبول کرنا سے تیار ہے لیکن یہ آسمان زمین بدل سکتے ہیں یہ جی آیت 3 پارا لے قرآن جو نہیں مل سکتی گالا کرنی آسان ہے جھوٹے پراپیگنڈے کرنے آسان ہے لیکن آیت پیش کرنی توجہ ہے قرآن اکھدا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ جڑے اللہ دی راہ وچ مارے گئے انہاں نو مردہ نہ آکھو اتنے تک مولوی بھی پڑھتا بڑھ لا تقولوا لا تقولوا لا تقولوا میں کہا اگے بھی بزرگوں اگے بھی پڑھو بس اموات انہیں مردہ نہ کہا انہیں مردہ نہ کہا انہیں مردہ نہ کہا انہیں مردہ نہ کہا توجہ توجہ بس میں ختم کرتا وَلَٰكِن لَا تَشْعُرُونَ ایک کون پڑھ سی وَلَٰكِن لَا تَشْعُرُونَ ادھی پڑھی گیا حضرت بندیالوی صاحب اکثر ایک جملہ آکھ تیرے نادہ میں نو یاد ہے فرماندن کسے بندے نماز پڑھنی چھڑ دیتی دعا کا کیوں نہیں پڑھتا ہوئے کہ قرآن چاہے لا تقربوا الصلاۃ نماز دے نیڑے نہیں مننے قرآن چاہے انہاں آکھے یا کو جائے آکھے دے چلو اس سے تعمل کر لوں اگے بات دیکھی ویسی اگے ہی مارنا پان تم سکارا بھی آئے
نشے دی حالت ہے جو نماز نے نہیں ملنا. یہ پہلا جملہ لکھا ہے. مولوی صاحب نو آ کتنی نہ پڑھ وَلَٰكِن لَا تَشْعُرُونَ بھی پڑھ. اے قرآن تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ ہر کوڑے دے پولا نو کھول دے من علی کتاب روشن بھی آنے. لیکن لا تشعرون واہ دیو بندہ بانی تے تو سمجھ گیا. حضرت نانوتوی رحمت اللہ تعالیٰ علیہ اپنی کتاب عجب باربعین حضرت نانوتوی فرماندن ولیکن لا تشعرون دا جملہ ایک تطریح ہے کہ شہید دی حیات اس جسم دی حیات نہیں وہ ارواح دی حیات ہے. کون آکتے حضرت نانوتوی نہ سنے حضرت نانوتوی تھا اگے چل قرآن اتنے تک نہیں چھوڑیا. فرمایا اِنْدَ رَبِّهِمْ يُرْزَقُونَ اِنْدَ رَبِّهِمْ يُرْزَقُونَ اپنے رب دے ہاں انہاں روزیاں دیتیاں میں دیا. مولی صاحبہ دے اللہ قبر ہے چیئے اچھی توجہ ہے خدا دی قبر ہی نال بنائی پتہ اس نو نہیں. چلو بھارا میں آکھا قرآن تو پوٹ جلے شہید واسطے اندہ آوے مانا کے بے. ایک حضرت آسیہ دا واقعہ قرآن دا وقت نہیں. شہیدوں میں لگی یادی کہ رب ابن لی اندہ کا بیتن فی الجنہ رب ابن لی اندہ کا بیتن فی الجنہ تے دعا سورہ یاسین پڑھ. حضرت قتادہ تابی وہ آکھ دے انہا دوئیں ایتیں نو سمجھنا نے نا لا تقولوا لمن یقتل لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ لی. فرماندن سورہ یاسین پڑھ. سورہ یاسین دی آیت حضرت قتادہ تابی وہ آکھ دا انہا دوئیں ایتیں دی وضاحت بھی کر دیئے. اتھے شہید نو اللہ فرمائے. ابن عباس بھی آکھ دن ابن مسعود میرے نبی دے دو شاگرد آکھ دن اس آدمی نے قتل کیتا پیرا تلے روندنا شروع کیتا خراجت ہم آہو اس دیا آندرہ بھی نکل گئی جا اس دا وجود انہاں دے پیرا دے تلے روندا جاری آئی کی لدخل الجنہ. اللہ نے فرمایا جنت داخل ہو بن. تفسیر عثمانی اٹھا بیان القرآن اٹھا ماجدی اٹھا روح المعانی اٹھا تمام اہل سنت دیا تفسیرہ بے دستیاں کہ اس نو قتل کیتا گیا اس دا وجود انہاں کافران دے پیران دے تلے کہ اللہ روح نو فرمائے ادخل الجنہ. توجہ